وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، بس وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ ہمہ قسم دی حمد و ثنا امام الانبیاء امام المرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بتوفیق اللہ تعالی رمضان المبارک دا تیسرا خطبہ جمعہ اج موجود ہے۔ اللہ تعالی رمضان دیاں خیر و برکات سانو سمیٹن دی توفیق نصیب فرمائے۔ رمضان اسی سمجھنے صرف روزے اور نمازاں دا مہینہ ہے، جبکہ رمضان المبارک دا یہ مہینہ او مہینہ ہے کہ جدے اندر اللہ تعالی نے مسلمانہ دے کولوں بہت بڑے بڑے کم لے نے۔ اللہ ذوالجلال والاکرام نے اس مہینے دے اندر جہاد جیسی مشکل ترین عبادت صحابہ دے ذمہ لگائی۔ ساریاں عبادات جو مشکل عبادت جہاد ہے، صحابہ نے با طریقہ احسن انہوں بھی سر انجام دیتا۔ روزہ رکھ کے نبی دے یاراں نے سن 2 ہجری دے اندر مکیوں میرے آقا جسلے ہجرت کر کے مدینے گئے، مدینے والیاں نے مصطفیٰ علیہ السلام دا اکرام کیتا، عزت کیتی، لیکن مکے والے بدبخت قریش اے کافر انہاں نبی پاک علیہ السلام دا پیچھا نہیں چھڑیا، مسلماناں نو مکے چ بھی پریشان کر دے رہے۔ مدینے گئے تے پھر بھی اے اپنیاں سازشاں تو بعد نہیں آئے، اور جان دے ہو نا نبی پاک دے سارے صحابہ ہجرتاں کر کے جانے والے مدینے اندر ستائے گئے، مال اسباب چھین لے گئے، بیوی بچے چھین لے گئے، سارا کچھ چھڑا کے تنے تنہا پہنچے نے مدینے دے اندر، سب کچھ لوٹا کے چلے گئے نے۔ آمینہ دے لال علیہ السلام دے کول جا ڈیرے لگائے نے، مدینے اندر رہے نے۔ میرے مصطفیٰ علیہ السلام نو خبراں ملیاں مکے چوں ابو سفیان ایک قافلہ لے کے جا رہے ہیں جدے اندر بہت زیادہ سارے مکے والے آندہ مال ہے، تے شام دے علاقے چ پہنچ رہے نے، تے ہوئے کیوں نہ اسی انہاں دے قافلے تے حملہ کریے، مال غنیمت بنا لئیے۔ میں تے آنا بالکل صحیح اقدام ہے، کیونکہ مکے والیاں نے بھی تے سارا کچھ لوٹ لیا سی۔ آج میرے مصطفیٰ مکے والیاں نے آخر کس جواز نال اسلام قبول کرن دی وجہ تو مال ہتھے آیا، کس جواز دی وجہ تو نبی پاک دے صحابہ نو بیوی بچیاں تو محروم کیتا، شاید اوہی بدلہ مقصود ہوئے۔ آقا فرماندے میں ابو سفیان قافلہ لے کے آ رہے ہیں، تے چلو تیاریاں کرو۔ اے نکل گیا، شام پہنچ گیا، واپسی آ رہے ہیں، تے میرے مصطفیٰ علیہ السلام نے صحابہ نو جمع فرمایا تے لے کے نبی پاک نکلے نے۔ ادھروں ابو سفیان نو بھی خبراں مل گئیاں کہ ابو سفیان قافلہ لٹیا ہی جا رہے ہیں تیرا، محمد صلی اللہ علیہ وسلم آ رہے نے، تے بچا کے نکل سکنے تے نکل جا۔ انہیں راہ بدلیا، رستہ بدلیا، قافلہ لے کے صحیح سلامت مدینے پہنچ گیا۔ بندہ بڑا سمجھدار ہے، میرے مصطفیٰ نو بھی خبراں مل گئیاں۔ ادھروں انہیں خبر بھیجی مکے دے اندر، مکے والے نو پتہ لگیا کہ محمد کہہ دیو صلی اللہ، آقا دا نام سن کے درود پڑھیا کرو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک قافلہ لے کے، لشکر لے کے
ਤੁਹਾਡਾ ਕਾਫਲਾ ਲੁੱਟਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ, ਮਾਲ ਕਬਜ਼ਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ। ابو سفیان نے قافلہ تیار کیتا، لشکر تیار کیتا، 1000 دی جمعیت تیار کیتے، اسلحہ بھی آوے، فوجاں لے کے، ساز و سامان لے کے، جنگی ہتھیار لے کے آ گیا ہے۔ میرے آقا علیہ السلام تے لڑن دا ارادہ لے کے نہیں گیا، بطور کوئی جنگ دا ارادہ نہیں ہے، بس چھوٹا جہا قافلہ تے مال دے کولوں کوشش کرنی ہے۔ نبی پاک نو پتہ لگیا مکے والے تے پوری تیاری نال آ رہے نے۔ میرے آقا نے اپنے ساتھیاں نو گنیا، 313 مسلمان بنے یا 319 مسلمان بنے۔ نبی پاک فرماندے نے میرے صحابیوں اگے گل ہور سی ہن گلاں ہور نے، تانوں پتہ مکے والے حملہ کرن آ رہے نے، جنگ کرن آ رہے نے، تے میرے صحابہ مشورہ دیو کی کرنا چاہیے۔ نبی پاک دے صحابی حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اٹھے نے، آندے نے محبوبہ اسی تہاڈا ساتھ دیواں گے۔ میرے آقا نے اعراض کیتا، پھر کوئی گل کیتی، میرے آقا دی مجلس جو فاروق اعظم اٹھے نے، اے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے آسی تواڈے نال رل کے دشمن دا مقابلہ کران گے، مسئلہ ہی کوئی نہیں، گل کوئی نہیں۔ میرے آقا نے پھر اعراض کیتا فاروق تو بھی، نبی پاک نے پھر ایک گل کیتی، کی کرنا چاہیے سانو؟ حضرت جناب سعد رضی اللہ تعالیٰ عنہ اٹھے نے، انصاریاں دے سردار اٹھے نے، آقا انج لگدا ہے جویں ساڈے کولوں پوچھنا چاہندے ہو، مشورہ انصاریاں کولو لینا چاہندے ہو۔ ہاں ہاں پیاریا دل دی گل بجھ لیا، ابو بکر بھی ہجرتاں کر کے آیا ہے، اے بھی مدینیوں آیا ہے، انہاں تے لڑنا ہی لڑنا ہے۔ میرا فاروق بھی ہجرتاں کر کے مدینیوں مکیوں آیا ہے، انہاں بھی لڑنا ہی لڑنا ہے۔ اسی تواڈے کول آئے ہاں، تساں سانو رہن واسطے جگہ دیتے، مکان دیتے، کاروبار دے اندر شریک کیتا، آخر اسی تواڈے کول رہ رہے ہیں، تے تسی دسو کی کرنا چاہیے؟ نبی دا صحابی سعد کہن لگا رضی اللہ تعالیٰ عنہ، قریش دے انہاں انصار دے سردار کہن لگے، اے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ولیکنک نقاتل عن یمینک وعن شمالک، سونیا محبوبہ جتھے دشمن نہ لڑن دا موقع آ جائے گا، تیرے سچے کھلو کے بھی لڑاں گے، تیرے کھپے کھلو کے بھی لڑاں گے، سونیا تیرے پیچھے کھلو کے بھی لڑاں گے، تیرے تو اگے ود کے دشمن دا مقابلہ کراں گے۔ بزدل نہ سمجھی سانو محبوبہ، اسی موسیٰ دے ساتھیاں ورگے ساتھی نہیں بناں گے، موسیٰ دے صحابیاں ورگے صحابی نہیں بناں گے۔ موسیٰ علیہ السلام دی قوم نے نعمتاں کھا لیاں، من سلوہ کھا لیا، اللہ پاک نے بدلاں دا سایہ کر دیتا، بڑیاں بڑیاں انہاں دیاں فرمائشاں اللہ نے پوریاں کیتیاں۔ فرمایا سونیا اسی یہ نہیں آکھاں گے جویں موسیٰ دے ساتھیاں نے آکھیا، انہاں کی آکھیا؟ موسیٰ دے نے آؤ آؤ جا کے لڑیے قوم عمالقہ نال جہاد کریے، انہاں دا مقابلہ کریے، تے اگو تو کے جواب دیندے نے موسیٰ فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ۔ کہنے لگے موسیٰ فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ، جا جا تو لڑ تیرا رب جا کے لڑے، اسی ایویں انہاں نال لڑ کے مرنا ہے، نہیں نہیں نہیں، اسی نہیں جہاد کر سکدے، اسی نہیں لڑ سکدے، اللہ نعمتاں کھان والے اے نے، من سلوے انہاں واسطے اترے نے، پکا پکایا آسماناں تو انہاں واسطے ہوندا ہے۔ آندے نے موسیٰ تو لڑ تیرا رب لڑے، اِنَّا هَاهُنَا قَاعِدُونَ۔
موسیٰ اسی دے اتھے بیٹھے ہاں جلے علاقہ فتح ہو جائے دس دے میں اسی بھی آ جاوانگے ایک پاسے قوم موسیٰ ہے ایک پاسے آمنہ دلال دے 313 میں مٹھی پر صحابہ کرام نے تے میرے آقا نو آندے نے سنیا جتھے تیرا پسینہ ڈگے گا اوتے ساڈا خون گرے گا سونے سی تیرے نال بے وفائی نہیں کرانگے نبی پاک علیہ السلام نو حوصلہ ہو گیا آخر میں جنہ دے دم قدم تے تھے آیا اے میرے نال بے وفائیاں نہیں کرنگے قدم قدم تے میرا ساتھ دینگے تے میرے آقا علیہ السلام فرماندے نے پھر تیاریاں کر لو نبی پاک علیہ السلام چلے گئے انہیں تیاریاں کا دیاں نے 2 کو گھوڑے لے کے چلے گئے انہیں چاند اونٹ لے کے چلے گئے انہیں اللہ اکبر اللہ سامان حرب و ضرب ہے ہی کوئی نہیں علامہ شہید فرمایا کرتے سے کسی کے پاس تیر تھا تو بچاؤ کے لیے ڈھال کوئی نہیں اور لوگوں انہا کل سامان حرب و ضرب کوئی نہیں ادھر مکے دے سور میں آگا میں میرے آقا دا مقابلہ کرنے واسطے اللہ اکبر اللہ پر میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم گھبرائے نہیں نے بزدل نبی نہیں بن کے آئے میرے آقا تے وہ نے جڑے نے فرمایا سے انا النبی لا کذب لوگوں سن لو میں اللہ دا نبی ہاں میں کوئی جھوٹا بندہ نہیں ہاں انا ابن عبد المطلب میں عبد المطلب دا پوتا آقا نے اپنا خاندان پیش فرمایا ایک ہی میرے پیغمبر دے یار نے آمینہ دلال دے نال جا رہے ہیں تے شاپے دل نے نقشہ کھچی ہے فرماندے نے پیاروں ننگے تے پیٹوں بکھے تن دوالے لیرا کون میرے آقا دے صحابہ پیاروں ننگے تے پیٹوں بکھے تن دوالے لیرا نبی دے نش دے جاون کارن جنگ شریران بھوک لگے تے پتر درخت مان سلوا نہیں کھاندے بھوک لگے تے پتر درختاں دور شتابی کھاندے پر چیرا جس دم سونے دویندے سبحان اللہ پر چیرا جس دم سونے دویندے پھر واقع یاد نہ رہیندے میرے آقا لے کے بدر دے میدان وچ پہنچ گئے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ایتھے پہنچے نے نبی دے نال تھوڑے جیسے آپا نے تے انصار کہن لگے سعد کہن لگے اے اللہ دے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے ایک خیمہ تہاڈا بنا دینے سونے اس خیمے دے وچ تساں آرام کرنا ہے اسی دشمن دا مقابلہ کرانگے آقا اتھے بندے بھی موجود ہون گے تواڈے واسطے سواریاں بھی موجود ہون گیاں سونے زندگی دا کی پتہ کل نو ہار ہونی ہے کہ جت ہونی ہے کی پتہ کل اسی کٹ جائیے آخر سامنے 1000 دا لشکر ہے تو تھوڑے جانے پتہ تے لگ دائیے نا اللہ میرے آقا نو آندے نے سنیا اسی اگر شہید کر دیتے چاہیے تے محبوبہ سواریاں تے بہ کے مدینے ٹر جاویں اسی کٹ جاواں گے محبوب تینوں کچھ نہیں ہونا چاہیے مدینے ٹر جایا جے جڑے ساڈے پائی اوتھے نے محبوبہ تیرا ساتھ دیندے رہن گے خیمہ لگ گیا میرے پیغمبر واسطے اللہ اکبر اللہ میرے آقا علیہ السلام دے ساتھی باہر موجود نے
آقا خیمے دے اندر موجود نے تے نیندہ کتھوں آن جگاں دے پیر علیہ السلام پریشان نے آقا علیہ السلام نے خیمے وچ جا کے رابطہ رب نال کر لیا اللہ سونیا میں 313 دا لشکر لے کے آ گیا مالکہ سونیا ادھر تے طاقتیں بڑیاں نے اے اللہ سونیا میں تے مٹھی پر سے آپا لے کے آ گیا اللہ میں تے اپنی 313 دی کمائی لے کے آ گیا اللہ میں تے انہیں کو جمع کر سکیا انہاں دی خاطر میں طائف اندر پتھر کھا دے اللہ میں انہاں دی خاطر مکے اندر پتھر برداشت کی دے اللہ میں لوگاں دے تانے برداشت کی دے مالکہ سونیا میں تیرے دین دیاں دعوتاں دیندا لوگ مینوں تانے مار دے لوگ مینوں پتھر مار دے اللہ سونیا انہاں میرے تے گندیاں اوجریاں سوٹیاں مالکہ میں سب کچھ برداشت کر لیا تے میرے آقا رب نو آندے نے حدیث پاک دے الفاظ نے اللہم ان تہلک ہازہل عصابۃ لن تعبد فی الارض ابدا مالکہ سونیا اگر آج بدر دے اندر جس لے کل جنگ ہونی ہے اگر اللہ یہ کٹ گئے یہ شہید ہو گئے مالکہ لن تعبد فی الارض ابدا اللہ قیامت تک زمین تے تیرا نام لین والا باقی نہیں ہو باقی نہیں بچنا مالکہ کسے نے اگر میری محنتی کمائی ضائع ہو گئی نبی پاک رب نال کھیڑے پہ گئے دعا کر دینے رب نال آندے نے لڑنی لگ پہ پیار نہ جھگڑائی کرن لگ پہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آئے نے آکے میرے پیغمبر نو بیکھے الہاؤ زاریاں کر کر کے نبی دی کملی موٹیاں تو ڈگ پئی ہے جنوں قرآن آندہ یا ایوہ المزمل یا ایوہ المدثر اللہ اکبر میرے آقا دی کملی زمین دے ابو بکر آئے کالی کملی نو جو کہ نبی دے موٹیاں دے رکھے ایج پچھو ہی پہ کے آمینہ دلال نو چپھا ماریا سونے بس کر تساں تے رب نال لڑنا شروع کر دیتا ہے صدیق آندے نے آقا مینوں یقین ہو گیا ہے کل بدر دے میدان وچ اللہ تہاڈیاں من کے تے سانو فتح عطا فرما دے گا میرے آقا نے طاقت تے مان نہیں کیتا جماعت تے مان نہیں کیتا اسلحہ تے مان نہیں کیتا میرے مصطفیٰ نو مان سی تے رب دی رحمت تے مان سی اللہ دی طرفوں رحمت تا یقین سی میرے آقا نے دعا ختم کی تھی نبی پاک خیمے جو باہر آئے نبی پاک پڑھ دینے سیہزم الجمع ویولون الدبر آقا فرمان دینے اسے آپا کالا وڈیاں وڈیاں جماعتاں اگے لگ کے نس دیاں نظر آن رب نے دس دیتا میرے محبوب نو تے اللہ نے آسمان تو قرآن اتاریا فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن سنون فرمایا اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین وقت نو یاد کرو اس ٹائم نو یاد کرو جس لئے تسی رب کو فریاد کر رہے سو اللہ کو مدد مانگ رہے سو میرے آقا فریاد کر رہے سن کی اللہ سونے مدد فرما دے فرمایا فاستجاب لکم میں پھر تواڈیاں دعاواں نو قبول کر لیا اللہ فرمان دے نے انی ممدکم بألف من الملائکۃ مردفین سونے محبوبہ جاؤ ان پریشان نہ ہو کل بدر دے میدان وچ ایک ایک کر کے تے میرا 1000 فرشتہ بھی آسمانہ تو نازل ہو جائے گا کیا مکے والے تے کیا آمینہ دے لال دے 313 فرمایا محبوب
میں 1000 فرشتہ نازل کرانگا جڑے تیرے تے تیرے یاراں دی مدد واسطے آ جان گے۔ رب ذوالجلال دا قرآن دسدا ہے مسلمانوں تسی تھوڑے ہوو، کمزور ہوو، ڈٹ جانا، کھڑے ہو جانا، تہاڈا کم ہے دنیا دیاں طاقتاں نو شکست دے دینا، میں رب ذوالجلال دا کام۔ غیرت بن گئے مسلمانہ دے حکمران، کیا غزہ، کیا اسرائیل دی ہمت، کیا اسرائیل دی طاقت، جب پاکستان دے حکمران ہی کھلو جان، پاکستان دے جرنیل ہی کھلو جان، پوری دنیا نہ بولے، اللہ دی قسم غزہ چھڑ کے اسرائیل فرار ہو جاوے، اسرائیل دی ہمت نہیں پاکستان دے سامنے ڈٹ جائے۔ اور ادوں جدو اسی ایماندار بنیے، عرب و عجم دے حکمران عیاش بن گئے، بغارت بن گئے، جزیریاں چ بہ کے موجہ کرن لگ پے، اور جناب شراب و کباب دیاں محفلوں دے اندر غرق ہو گئے۔ اسلام دا پاس نہ رہیا، جڑے عہدے ملے انہاں دا صحیح استعمال نہ کیتا، بس دیہڑیاں لگان والے، ٹائم پورا کرن والے، ڈالر کمان والے، کسے نو امت دی فکر نہیں معاف کرنا، کسے حکمران نو، کسے جرنیل نو امت دی فکر نہیں، کوئی گل کرے چک کے مار دیندے نے، حق کیوں بول دے، فوج دے خلاف کیوں بول دے، اور یار فوج دے خلاف کون بول دے، اداریاں دے خلاف کون بول دے، کوئی نہیں بول دا، دستے بستہ گزارش کرنے ہاں، خدا دا نام لے کے نکلو، اس امت دے نوجوان تو ہڈے نہ لوگ پہلے اپنا خون پیش کریں۔ یہ کوئی ڈرن والی قوم ہے، بغیرت انہاں نو آپ بنا دیتا گیا ہے، انہاں دے دل چ جذبہ جہاد تھے آپ ختم کر دیتا گیا ہے، ورنہ دنیا اسلام دے سارے مسلمان صرف بیان دے دیں۔ تسی کی سمجھ دیو اسرائیل کھلو سکتا ہے؟ نہیں، خالی بیان بازی نہیں کر سکتے، بیان نہیں دے سکتے سارے حکمران، اور ڈرتے نے کتے عہدے نہ چلے جان، نوکریاں نہ چلیاں جان۔ اللہ ذوالجلال فرمائے آج تے تسی دنیا چ ہے ہی بہتے ہو، تہاڈی تعداد ہی بڑی زیادہ ہے، تو تہاڈے کول ایٹمی پروگرام نے، میرے آقا گئے نے کوئی ایٹمی پروگرام ہے؟ نبی کول کو طاقت ہے کچھ بھی نہیں، 313 بھی بچے بڈھے پاک نے، ایک ہزار سامنے بدماش ہے۔ میرے مصطفیٰ نے اے نہیں آکھیا اسلام امن کا درس دیتا ہے، نہیں، جتھے کھلونا پہ دشمن دے سامنے آمنہ دے لال چلے گا نے، پھر مان طاقتاں تے نہیں کیتا، مالک نو منایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے سونیا ہن تو ویکھی کل بننا کی، کل پتہ لگ جائے گا، آج بھی رب دا اصول ہے۔ اللہ فرماندے نے وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا، مسلمانوں غم نہ کرے آجے، پریشان نہ ہوئے آجے، وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُّؤْمِنِينَ، فرمایا جے تسی ایماندار بن جو نا تے غلبہ تانوں ہی نصیب ہوئے گا، کوئی کسی دا قصور نہیں، ساڈے اپنے ایمان کمزور نے، تاں غزہ والے تے ظلم ہو رہا ہے، تاں کشمیر اندر ظلم ہو رہا نے۔ دعا کرو اللہ ساڈے لیڈرانو غیرت ایمانی نصیب فرمائے، غیرت اسلامی اللہ نصیب فرمائے، پھر اسلام دا غلبہ ہوندا ہے۔ میرے آقا علیہ السلام نو رب آندے نے سونیا محبوبا انی ممتکم بِأَلْفٍ مِّنَ الْمَلَائِکَةِ مُرْدِفِینَ، نبی پاک علیہ السلام پریشانی سے جو باہر آ گئے کہ ہون کل انشاءاللہ اللہ پاک بہتریاں کر دیں گے، رحمتاں فرمان دے۔ ایک قرآن دا 9واں سپارہ آئی ادرائی کو ہور مقام سن دے جانا، اللہ دے قرآن دا 4تھا سپارہ رب ذوالجلال فرما رہے نے، فرمایا اِذْ تَقُولُ لِلْمُؤْمِنِينَ أَلَنْ يَكْفِيَكُمْ أَن يُمِدَّكُمْ رَبُّكُمْ بِثَلَاثَةٍ آلَافٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُنزِلِينَ۔ اے میرے محبوبہ اگے میں 1000 دا وعدہ کیتا سے، ہن میں رب وعدہ کرنا میں آسماناں تو 3000 نازل کر دیواں گا۔
ہن میں 3000 دا وعدہ کر لیا ہے۔ اللہ اکبر اللہ، اتھے ہی گل نہیں مکی۔ رب پہلی تے جنگ سی کافراں نال، مسلمان تے پریشان سی اپنے حالاتوں، رب ہمت ودا رہے نے، اللہ اپنے بندیاں نو حوصلہ دے رہے نے۔ اگے رب دا قرآن سنیاں جے، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے بلا ان تصبروا وتتقوا ویاتوکم من فورہم ھذا یمددکم ربکم بخمسۃ آلاف من الملائکۃ مسومین۔ سونیا جے صبر کرو گے، جے ہمت کرو گے، جے تقوی اختیار کرو گے، تے میں رب وعدہ کرنا میں آسمانوں تو نشان لا کے 5000 فرشتہ تواڈی مدد واسطے نازل کر دیواں۔ پہلے 1000 آکھیا، پھر 3000 آکھیا، رب آندے نے میں 5000 اتار دیواں گا۔ پتہ لگیا ہمت کرنا کم میں مدد رب آپ کرتا ہے۔ رب ذوالجلال والاکرام فرماندے نے میں 5000 نازل کروں گا۔ یعنی کی مطلب سونے ہن کلا تیرا ابو بکر نہیں لڑے گا، بلکہ میرا جبریل بھی آ کے لڑے گا۔ تیرا فاروق نہیں لڑے گا، میرا میکائیل بھی آگے لڑے گا۔ سونیا جتھے تیرے 313 لڑن گے، میں رب دے 5000 دا لشکر بھی آگے بدر وچ تہاڈا ساتھ دے گا۔ ایمان ہونا چاہیے، رب آپ مدد کردا ہے۔ اور رب اج بھی ہوئے معاذ اللہ، رب اج کمزور نہیں ہو گیا، کمزور ساڈے ایمان ہوئے نے، رب دی طاقت ہونی ہے۔ اللہ ذوالجلال نے 5000 دا وعدہ کر لیا، جگاں دے پیر دن چڑھ پیا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے چھڑی لے لئی، سوٹی لے لئی، آقا زمین تے نشان لگا رہے ہیں۔ فرمایا کل ایتھے ابو جہل نے ڈگنا ہے، کل ایتھے عتبہ نے ڈگنا ہے، ایتھے شیبہ نے قتل ہونا ہے، ایتھے ولید نے قتل ہونا ہے۔ جنگ دا آغاز ہون لگا، مبارزت ہوئی، 3 کافر ولید آیا، عتبہ شیبہ، ولید بن عتبہ آیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے ساتھیاں نو کڈیا، جڑے انصاری نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یار گئے۔ انہاں کہیا تہاڈی ساڈی لڑائی کوئی نہیں، ساڈیاں نو باہر کڈو، انہاں نال اسی لڑنا۔ جڑے او مدینے آئے نے، مکیوں آئے نے مدینے دے اندر، انہاں تہاڈی ساڈی کادی لڑائی ہے؟ لڑن تے آ جاندے، آپس وچ لڑی جاندے، پتہ نہیں کہ محمد رسول اللہ بھی ساڈا اپنا ہی ہے۔ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا چل پھر علی تو باہر نکل، رضی اللہ تعالی۔ میرے آقا نے اپنے آنو کڈیا، نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یار گئے نے، شیبہ عتبہ ولید بن عتبہ سارے قتل ہو گئے نے۔ عام لڑائی چھڑ پئی ہے، مسلمان تے کافر آپس اندر لڑ رہے نے، قتل و غارت گری شروع ہو گئی ہے۔ نبی پاک دے صحابہ اپنی بے دردی نال مقابلہ کر رہے نے، بے جگری نال لڑ رہے نے۔ اللہ اکبر اللہ، کافراں نو قتل کر رہے نے۔ ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ اللہ نے مومنہ نہ سودا کر لیا، کادا؟ فرمایا میں جاناں بھی لے لیاں نے، میں مال بھی لے لیا نے۔ اللہ جی بدلے وچ کی عطا فرمایا جے؟ فرمایا بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ، مال جان لے کے تے میں بدلے وچ انہاں نو جنت عطا فرما دتی۔ جنت دے بدلے سودا کر لیا ہے۔ مینو ایک میرا دوست یاد آیا ہے، اللہ دی شہادت نو قبول فرمائے۔ میرے علاقے دا حافظ محمد شریف دا نام، منڈی احمد آباد دا، تے مینو فون کردا حافظ صاحب کتھے ہو؟ میں کہا جی میں اپنے گھر ہاں، کی کر دیو؟ میں کہا جی گھر کھیتاں کو کم شا، مینو فلانی جگہ تے ملن تے آؤ۔ میں چلا گیا، بیٹھے، میں کہ حافظ صاحب اج خیر ہوئے، اچانک بلا لیا جے، نال ہی تے میرا گاؤں ہے، اتھے آ جاندے۔
کہنے لگے نا جی میں جا رہا ہوں. میں کہا جی کدھر جا رہے ہو؟ کہنے لگے جی میں اگے جا رہا. سیدھا سادہ جا بندہ, نام بھی شریف ہے, انج بھی شریف ہے. تو میں ایک گل کی تھی, میں حافظ صاحب جان دین چلے ہو تے کوئی ڈر نہیں لگ رہا؟ پتہ ہے نا واضح کہ اگے موت ہے, جان دینی ہے, حافظ صاحب ڈر نہیں لگ رہا؟ کہنے لگے بھائی جان اللہ نے دیتی ہے, انج بھی انہیں لے لینی ہے. جب میں اپنی خوشی نال دے دیاں گا تے اللہ مینوں جنت دے دے. انہیں لے لینی ہے, میں نہ دیاں تے بچ جائے گی؟ نہیں بچ سکتی. رب نے جان لینی ہے, اج نہ صحیح کل صحیح, یہ نکل جانی ہے. میں مرضی نال رب نو دین چلا تے رب انشاءاللہ مینوں جنت بھی دے دے. تھوڑے دن بعد شہادت دا پیغام آ گیا کہ اللہ نے اپنے دین واسطے قبول کر لیا. رب کم لین تے آوے تے سیدھیاں کولو لے لیندا ہے, بلکہ میں آنا او لیندا ہی بہتے سیدھیاں کولو ہے. بہتے ہوشیار تے چلاک او آندا پرے ہی جاؤ. رب ذوالجلال والی کرام نال جنتاں دا وعدہ اللہ نے سودا کر لیا. فرمایا میں مومنہ نہ سودا کیتا بے انفسہم, میں جانا لے لیاں نے, مال للہ نے, بی ان لہم الجنہ, بدلے دے اندر میں انہاں نو جنت دے سرٹیفکیٹ دے دیتے نے. میرے آقا دے یار بھی لڑ رہے نے بدر دے اندر. پہلی جنگ ہے, پہلی اسلام دی جنگ, فیصلہ کون مار کا. اس تو پہلے مسلمانوں دی کوئی حیثیت نو سمجھیا نہیں جاندا سی, مندے ہی نہیں سن, جین دا حق نہیں سن دیندے. اہل زبان کب مانتے تھے افیل بڑے, انہیں کیا بھی میں بڑی محنت دے نال اپنا آپ منوایا, میرے مصطفیٰ علیہ السلام بڑے زوروں سے منوایا گیا ہوں. آقا علیہ السلام نکلے 313 نو لے کے نکلے, تے پھر اللہ نے جڑی مدد دے وعدے کیتے آئی کہ نا. جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی آندا ہے, نبی پاک دا یار کہن لگا, آندا ہے میں ایک کافر دے پیچھے نس رہا, دوڑدا جا رہا, میں انج تلوار چکی ہے مارن واسطے, کنا جواد آئی حیزوم, یعنی او بندہ اپنے گھوڑے دا نام حیزوم ہے, انہوں کہہ رہا اگے ود. تے میں نبی پاک علیہ السلام نو واقعہ پہ دسنا, آقا سونیا میں کی وینا, حالے بندہ تے میرے تو دور ہے, زمین تے ڈگیا, جسم دا لال پیلا ہو گیا, ایتھے منہ دے اوپر نک دے اوپر کوڑے دا نشان ہے. آقا میں ماریا نہیں, اور کو لاگے نہیں سی, ایک قتل کے میں ہو گیا. فرمایا آسمانہ تو فرشتے آئے سن, تواڈی مدد کر رہے سن. سیابہ باقاعدہ اللہ نے صرف امید نہیں دلائی بلکہ باقاعدہ فرشتے آئے نے, آگے انہاں مدد کیتی ہے. تے جگاں دے پیر دے ایک صحابی حضرت عبد الرحمن بن عوف, آکھو رضی اللہ تعالی عنہ, میرے آقا علیہ السلام دا یار بیان کردہ ہے. صفاں لگیاں نے تے میں اپنے سجے وینا ایک نکا جہا بچہ ہے, کھبے وینا تے ادھر بھی بچہ ہے, تے دل وچ سوچنا پہلی جنگ نال کوئی نوجوان ہوندے چنگی طرح ڈٹ کے مقابلہ کر دے. ہن ظاہر ہے بچے نے تے بچے کنا کو کرن گے. تے ایک بچہ آندا ہے اے میرے چاچا جان, یا امی اتعرف ابا جہل, اے چاچا جان ابو جہل نو جان دے ہو؟ ابو جہل دا پتہ جے. میں آکھیا تو کی کہنا چاہنا بیٹیا؟ آندا میں سنیا انہو یسب رسول اللہ, مینوں پتہ لگیا او آمنہ دلال نو گالیاں دیندا ہے, تے میں انہاں چرے نو چھڈنا نہیں, یا میں مر جاواں گا یا اینو مار چھڈاں گا. دوسرا بھی یہی گل کردا ہے, آندے نے
اسے اسناج سامنے ابو جال تے نظراں پہ گئیاں. میں کہ او پترو او بھتیجے اونوں ابو جال آندے نے, او ابو جال ہے. بچیاں نے تلواراں چکیاں, جا حملہ آور ہو گیا, کافراں دے لیڈر تے حملہ آور ہو گئے تے جا کے خون چ لت پت کیتا, سواری تو سٹ لیا, تلواراں ماریاں زخمی کیتا, خون وچ لت پت تڑپدا پیا, تلواراں چکیاں تے آمنہ تے لال کو آ گئے. اللہ دے پیغمبر پوچھ دے نے کنے قتل کیتا ہے, ایو ہوما تواڈے چوں کنے قتل کیتا ہے؟ تے کاندا سونیا میں کیتا ہے, دوجا ویر آندا میں کیتا. اللہ دے نبی آقا فرماندے نے تلواراں تے مینوں وکھاؤ نا. نبی نے دوواں دیاں تلواراں ویکھیاں, فرمایا آقا نے تساں دوواں نے اونوں قتل کیتا ہے, تساں دوواں بھراواں نے قتل کیتا. اور رب غرور خاک وچ ملان تے آئے تے بچیاں دے ہتھوں بھی ملا دیتا. کافراں دا لیڈر ہے, سربراہ ہے, فوج دا کمانڈر ہے, اللہ نے مروا دیتا بچیاں دے کولوں. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یار چھوٹے چھوٹے بچے, جذبہ ہے وے, شوق ہے وے, اللہ نے اتنے اتنے بڑے کام للہ. ابن مسعود رضی اللہ تعالی عنہ چھوٹے جے قد دا صحابی ہے میرے مصطفیٰ دا, جا بھی ویکھ کے آہ مریا کہ نہیں ابو جان, جا کے نا ویکھے آساواں لے رہا ہلے زندہ ہی ہے, زخمی بڑا ہے, تے جا سینے تے پیر رکھیا ابن مسعود نے, او چھوٹیاں چھوٹیاں لتاں والا ابن مسعود, جنوں ویکھ کے صحابہ ہس پے. ارے کیوں ہس دے ہو؟ سونیا ابن مسعود ایڈیاں ایڈیاں دیاں لتاں نے مسواک دی طرح. میرے آقا فرماندے نے ایدیاں لتاں ایک پلڑے چ احد پہاڑ دوسرے پلڑے چ اودے نالوں بھاری ہو جائے. لتاں دا جسم دا گوشت پوشت دا وزن نہیں, یہ تے ایمان دا وزن ہے. میرا یہ صحابی احد پہاڑ نالوں زیادہ وزنی ہے, یہ دا ایمان. اللہ میرے آقا علیہ السلام دا یار, تے اے سکیاں سکیاں باریک لتاں ایک قدم جا کافران دے امام دے سینے تے رکھ دیتیاں. تے کہن لگا او بکریاں چران والے آ پتہ ہی کتھے چڑھیا کھلا ہے. آکڑ خان تے بھی بڑا سی نا, خیر نال ابو جال بھی بڑا آکڑ خان سی. تے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ پوچھدا کی کرن لگا ہے؟ اور رب دے دشمنا میں تیری گردن نو تن نالوں جدا کرن لگیا ہاں. کہن لگا پھر انج کر ذرا رگڑ کے وڈی, جلے پئیاں ہون تے پتہ لگے بھی اچھی تو ہونے کسے چودھری دی پئی ہے. تے نال آندا ہے کوئی میرے نالوں تگڑا بندہ بھی قتل کیتا جے, یعنی سب تو تگڑا میں ہاں, طاقتور میں ہاں, وڈا میں ہاں. رب نے وڈے دا ہی غرور اج خاک دے وچ ملا, جہاد دی برکت نال, قتال دی برکت نال. تے ایتھے ایک گل اور بھی ہے, جگاں دے پیر جناب محمد, سمجھ آ رہی ہے نا گل دی, آ رہی ہے کہ نہیں آ رہی؟ جگاں دے پیر جناب محمد, اچھی پڑھ لو نا, صلی اللہ علیہ وسلم. میرے آقا علیہ السلام جس لے نکلن لگے مدینے چوں, عثمان میرے آقا دے کول آیا, سونے امی جانا چاہنا. فرمایا عثمان میری لخت جگر رقیہ بیمار ہے, بیٹیاں والے ہو اولاداں والے ہو, میرے مصطفیٰ نے تیاں ویا کے وے اپنیاں بیٹیاں دا خیال نہیں چھڑیا. فرمایا عثمان یار تو میری لخت جگر دا خیال رکھنا ہے, تے عثمان اپنی بیوی دا خیال رکھنا ہے. اللہ دے نبی میں بھی کافرن لڑنا چاہنا, تے میرے آقا فرماندے نے عثمان مدینے رہ کے رقیہ دیاں بیمار کرسیاں کر, ایدیاں تے مارداریاں کر لے. بدر چو جس لے واپس آواں گے مال غنیمت چو حصہ میں محمد دے دیاں گا, تے نبی دی دی خدمت کر, بدر والیاں دے برابر ثواب رب عطا فرما دے گا. میں یہ وہ موقع سی جتھے عثمان نو جہاد دا ثواب ملے ہے تے نبی دی بیٹی دی خدمت کر کے ملے. فرمایا عثمان اجر رب دے دے گا,
ثواب رب عطا فرما دے گا۔ اللہ اکبر، اللہ عثمان نبی دی صاحبزادی دیاں خدمتاں کر رہے ہیں، آمینہ دلال دے یار اتھے لڑ رہے انہیں، اللہ اکبر اللہ میرے مصطفیٰ دے یار دشمن دا مقابلہ کر رہے انہیں، اللہ دے فرشتے مدد کر رہے انہیں، نبی دے صحابہ لڑ دے 14 شہید ہو گئے انہیں، کافران دے 70 سرداراں نو قتل کر لیا تے 17 نو ہی قیدی بنا لیا۔ 313 نے 17 نو مار دیتا، 17 نو قیدی بنا لیا۔ آگے جنگ چلا نے فتح عطا فرما دیتی ہے تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ علیہ السلام نے قیدیاں دے بارے مشورے لینے شروع کر دیتے۔ اس تو پہلے بھی کر سناوا، نبی پاک علیہ السلام فاتح بن کے آقا مدینے آ رہے ہیں، لوگ اگوں نکل کے میرے مصطفیٰ دا استقبال کر رہے ہیں، فضا اللہ اکبر دے نعرے بلند ہو رہے ہیں، میرے مصطفیٰ نو رب نے فتح دے دیتی ہے۔ اللہ اکبر اللہ، پہلی فتح رب نے دے دیتے، منوا دیتا کافراں کولوں مسلماناں دی طاقت نو۔ میرے آقا علیہ السلام آئے نے، لوگ استقبال کر دینے، میرے آقا ادھر ادھر نظراں دوڑا رہے ہیں، ویکھن ڈیا نے سونیا کنوں لب دے ہو؟ فرمایا میں عثمان نو تلاش کرنا۔ آمینہ دلال جی عثمان تے اپنی زوجہ دے کفن دفن چ مصروف ہے، تہاڈی بیٹی رقیہ تے دنیا تو رحلت فرما گئیاں میں۔ اللہ اکبر اللہ، آقا نو ادھر بدر دیاں خوشیاں میں، ادھر اللہ پاک کی طرفوں پریشانی آ گئی، اور دنیا میں خوشی کے ساتھ ہزاروں غم بھی ہوتے ہیں، جہاں بجتی ہیں شہنائیاں وہاں ماتم بھی ہوتے ہیں۔ آمینہ دلال علیہ السلام نو خبراں ملیاں، میری رقیہ میری تھی دنیا تو ریلت فرما گئی ہے، تے جگاں دے پیر علیہ السلام آئے نے، قبرستان آئے نے، عثمان رقیہ دی قبر دے بیٹھا آنسو بہائی جا رہے ہیں۔ آمینہ دلال نے آ عثمان نو سینے لگایا، رج کے آنسو بہائے ہونگے تے عثمان میرے نبی نو دسدا ہوئے گا، آقا رقیہ بار بار آندی سی عثمان ویکھ کہ تو میرے بابا محمد رسول اللہ ہوندے ہون، کہ تو میرے ابو دی کو خیر خبر ہوندی ہووے۔ مکے وچ کافر منافق گلاں کردے سی، اج محمد بچ کے نہیں آئے گا، معاذ اللہ 1000 کافر مقابلے وچ قریشی نے، محمد بچ کے نہیں آئے گا۔ تے پتہ جنا اینا بیٹیاں کولوں اینا تیاں کولوں باپ دے دکھ نہیں ویکھے جاندے، دور رہندیاں بھی پیو دی پریشانی سن کے تڑپ جاندیاں نے۔ اللہ اکبر اللہ، تے نبی دی تھی بیمار بیٹی اے گلاں سندی ہے محمد بچ کے نہیں آئے گا، بار بار عثمان نو کل دیا میں، عثمان ویکھو کہ تو میرے ابو دی خیر خبر مل جائے۔ عثمان مدینےوں باہر نکل کے ویندے نے، رقیہ حالے تیرے ابو دی کوئی خیر خبر نہیں آئی ہے، تے بیٹی باپ دیاں راواں ویندی ویندی دنیا دا پینڈا مکا جاندی ہے، تے میرے آقا قبر تے کھڑے ہو کے دعا کر رہے ہیں، عثمان نو دلاسے دے رہے ہیں، عثمان یار نہ غم کر نہ پریشان ہو۔ عثمان آندا سونیا بے شک فیصلہ تے اللہ دی ذات ہے، پر سونیا نسبتاں ٹوٹ گئیاں، اج آقا وہ رشتے ختم ہو گیا۔ اگے میں ہوندا سا لوگ آندے سی محمد رسول اللہ دا دماد عثمان آ رہے ہیں، آقا اعزاز چھن گیا نے، عظمتاں چھن گئیاں نے۔ آقا فرماندے نے عثمان یار حوصلہ کر، میں تیرے رشتے دوبارہ بحال کر دے مانگا۔
میں اپنی امو کلثوم دا نکاح عثمان تیرے نال پڑھا دیواں گا۔ وہ لوگ عثمان نے میرے نبی دا دل نہیں دکھایا، عثمان نے چنگا دماد بن کے محمد رسول اللہ نو وکھایا۔ نبی دی دھی نو دکھ کدی نہیں عثمان نے دیتا۔ نبی نے عثمان نو 2 بیٹیاں دتیاں۔ کسے دا علماء کدی عثمان والوں پیغمبر نو نہیں گیا۔ اللہ دا کرنا ایسا ہویا، امو کلثوم بھی دنیا تو رحلت فرما گئیاں۔ عثمان آج بھی کلا پریشان ہے۔ آمنہ دلال فرماندے نے عثمان اگر محمد دیاں 40 دھیاں ہوندیاں، ایک ایک کر کے فوت ہوندیاں جاندیاں، میں یکے بعد دیگرے ایک دو بعد ایک دا نکاح عثمان تیرے نال کرتا جاؤں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا دورہ دماد عثمان رضی اللہ تعالیٰ عنہ، ادھروں میرے آقا علیہ السلام نے قیدیاں نو لے کے مسجد چ گرفتار کیتا ہے، فرمایا انہاں نو ذرا کٹ کے بن دیو، قید کر دتا گیا ہے۔ آمنہ دلال علیہ السلام دا چاچا بھی وچ موجود ہے، اللہ اکبر، چاچا عباس موجود ہے، تے ذرا کٹ کے بنے ہیں، ہاواں سسکیاں نکل دیاں نے، پریشان ہے۔ تے آمنہ دلال علیہ السلام نو نیند نہیں پہ رہی۔ آقا سوندے کیوں نہیں جے؟ فرمایا میرے چاچے دیاں تکلیفاں میں محمد نو سون نہیں دے دیا۔ وہ ایتھے باپ تکلیف وچ رات گزار لیندا نوجوانا، تینوں کیویں نیند آ جاندی ہے؟ ماں تکلیف اندر ساری ساری رات تڑپ کے گزار لیندی ہے، کیویں سو رہنا بیوی دے کمرے اندر؟ آمنہ دلال محمد مصطفیٰ تے چاچے دی تکلیف برداشت نہیں کر سکے۔ فرمایا صحابیو انج کرو، میرے چاچے دیاں رسیاں نو ذرا ڈھیلیاں کر دے، اے دیاں تکلیفاں میں محمد نو آرام نہیں کرن دیندیاں۔ دن چڑھیا، میرے آقا نے فاروق نو بلایا، فاروق کی کرنا چاہیے انہاں دا؟ فرمایا سونیا میرے مینوں پھڑاؤ، علی دے اونوں پھڑاؤ، ابو بکر دے رشتہ دار اونوں پھڑاؤ، سونیا ہتھی انہاں دیاں گردناں لانے ہاں، اے کفر والوں لڑن کیوں آئے ہیں؟ عمر دی طبیعت ذرا سخت ہے۔ فاروق اعظم تو ہٹ کے میرے آقا نے ابو بکر نو پوچھیا، ابو بکر جناب کی کرنا چاہیے؟ آقا ایویں کرو، پیسے لے لو، فدیہ لے لو تے انہاں نو آزاد کر دیو۔ آقا ساڈے رشتہ دار نے، کوئی ماما ہے، کوئی چاچا ہے، کوئی بھرا ہے، کوئی کزن ہے، سونے رشتہ دار نے، تے کی قتل کرنا جے، کی مارنا جے؟ صحیح اپنی جگہ تے ابو بکر بھی ہے تے اپنی جگہ تے درست فاروق بھی ہے، لیکن رب نے فاروق دے موقف دی تائید بعد اندر کی تھی۔ میرے آقا نے ابو بکر دا مشورہ منیا، فرمایا پیغام کلو بھئی انہاں دے پیچھے، فدیہ لے آؤ، پیسے لے آؤ، اپنے اپنے قیدی آزاد کروا لو۔ کہ میرے مصطفیٰ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی دا سکا دماد ابو العاص، نبی دی سب تو بڑی بیٹی زینب رضی اللہ تعالیٰ دے گھر والا، حالے مسلمان نہیں کافر ہے ابو العاص، یہ بھی کافران دی طرف آیا ہے، کر لے ہے۔ نبی پاک علیہ السلام فرمانے ابو العاص دی آزادی مل سکتی اگر تو فدیہ میں مکہوں پیغام مدینہوں پیغام مکہ جائے۔ سیدہ زینب پیغام لیا، فرمایا زینب شوہر تیرے باپا نے گرفتار کر لیا ہے، فدیہ دے کے چھڑا سکنی ہے تے چھڑا لے۔ اپنے دیور نو بلا کے ایک ہار لا کے دیتا، جا لے جا تے جا اپنے ویر نو رہا کروا کے لے آ، بطور فدیہ ہار لے جا۔ ہار مسجد میں جایا، میرے آقا مدینے دی مسجد چ بیٹھے نے، صحابہ بھی بیٹھے نے، سونیا ہار آیا ابو العاص دی رہائی واسطے بطور فدیہ، تے جگاں دے پیر نے چک کے ویکھیا، بغور ویکھیا، آقا نے پھر ویکھیا تے نبی پاک دیاں اکھاں برس پئیاں نے، نبی پاک رون لگ پئے نے۔ صحابہ گل کی اللہ دے پیغمبر، فرمایا صحابیو اج مینوں میری خدیجہ یاد آ گئی ہے، ہار تے میری خدیجہ دا ہار ہے، خدیجہ دا نکاح خدیجہ
دیاں وفاواں میرے مصطفیٰ نو یاد آ گئیاں. اے اوہی خدیجہ جن نے اج محمد الرسول اللہ فاتح محمد الرسول اللہ دا ساتھ اس ویلے دیتا سی جس لے لوگ میرے مصطفیٰ نو پتھر ماریا کر دے. آقا علیہ السلام زخمی ہو کے کر ہوندے اما خدیجہ نال نبی دے زخماں نو صاف کر دی, نال میرے مصطفیٰ نو حوصلہ دیا کر دی. سونیا کلا واللہ لا یخزیک اللہ ابدا, آقا پریشان نہ ہویا جے, رب تانوں کدی ضائع نہیں کرے گا. میرے آقا علیہ السلام دے نکاح اندر آئیاں اما خدیجہ, فرمایا آقا میریاں ساریاں دولتاں آج تو بعد تیرے تو قربان نے, میریاں ساریاں دولتاں آج دے بعد اسلام تو قربان نے, جن نے سب کچھ میرے مصطفیٰ تو قربان کر دیتا. او اما خدیجہ میرے آقا اپنی مرحومہ بیوی دی نشانی ویکھ کے رو رہے نے. فرمایا ساتھیو آ زینب دے کول دی امی دی نشانی ہارے, میری بیٹی کول ہور شے نہیں سی, انہیں ہار بھی دیے جو بھیجیا. تے میرے صحابہ اگر مینوں اجازت دیو میں ہار بھی دے دیاں, تینو ماں دی نشانی بھی دے دیاں, تے ابو العاص نو بھی رہا کر دیواں. اللہ اکبر اللہ. صحابہ فرماندے نے سونیا تہاڈی بیٹی ہے تے ساڈی بھی تے کچھ لگدی ہے, آقا جویں دل کردا جے کر لو. میرے مصطفیٰ علیہ السلام نے ابو العاص نو رہا کیتا, جا بھائی ایک وعدے نال چلا جا. کی وعدہ ہے؟ فرمایا جا مکے جا تے میری بیٹی زینب نو مدینے کل دیویں, محمد نو ملنا چاہندا. ابو العاص گئے جا کے حسب وعدہ بیٹی نو, نبی دی بیٹی نو باپ نو ملن واسطے مدینے بھیج دیتا. میرے آقا علیہ السلام نے باقی قیدیاں نو بھی رہا کر دیتا. معاشرے اندر, مدینے اندر, مکے اندر, پورے عرب اندر آمینہ دے لال علیہ السلام دی تاک بیٹھ گئی, مسلمانہ دی تاک بیٹھ گئی کہ تھوڑے جے مٹھی بار مسلمانہ نے آج کافرانو نیست و نابود کر کے رکھ دیتا ہے, 17 نو قتل کر دیتا ہے, 17 نو قید کر دیتا ہے. بڑے بڑے کافران دے لیڈر سے جنگ دے اندر مارے گئے, اور رب ذوالجلال نے فرما دیتا سونیا کم من فیۃ قلیلۃ غلبت فیۃ کثیرۃ باذن اللہ واللہ مع الصابرین. اللہ کدے کدے چھوٹیاں جماعتاں نو بڑیاں بڑیاں جماعتاں تے غلبہ عطا فرما دیندا ہے. اے رب ذوالجلال دا قانون ہے جو دے دین واسطے کھڑا ہوندا ہے, مخلص ہو کے محنت کردا ہے, رب انہوں ایک نہ ایک دن فتح عزت نال ضرور ہم کنار کرتے ہیں. رمضان دا مہینہ یہ جہاد دا مہینہ ہے, یہ دے اندر میرے مصطفیٰ علیہ السلام نے بدر نو بھی فتح کیتا ہے, اور 8 سال بعد جس مکے چوں میرے مصطفیٰ نو کڈیا گیا 27 رمضان نو میرے آقا آ کے اس مکے نو بھی فتح کر لیا ہے. آمینہ دے لال علیہ السلام دی بنیاد ایک غزوہ بدر بنی. پھر اس تو بعد اللہ نے بڑیاں فتوحات دے نال نوازیا. یہ اسلام دی پہلی جنگ سی جدے اندر مسلمانہ نے اپنیاں جاناں دے نظرانے بھی پیش کیتے, اور میں پڑھیا رب نے آسمانہ تو جھانک کے اینا مخلص چند وفاداراں وال ویکھیا. فرمایا او بدر دے وچ آن والے ہو جاؤ, میں رب اج کہہ رہا اے ملو ما شئتم قد غفرت لکم, جو مرضی کر دے رہے آج تو بعد میں رب نے تانوں معاف کر. کسے دی نیکی دا صلہ آئے وے غلطی ہوئے تے انہوں میرے آقا علیہ السلام دے یاران دی نیکی ایسی کہ انہاں مصطفیٰ دے نال موڈا لایا بدر دے اندر. پھر ایک موقع آیا تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ, بولو بولو ہمت کرو ذرا روزے نال صلی اللہ, روزے نال درود پڑھو زیادہ ثواب ملے گا صلی اللہ. بس 2-3 منٹ دی گل رہ گئی ہے پھر گل مکانے ہیں, کیونکہ میں 10-15 منٹ لیٹ بھی ہو گیا سا تے کسر پوری ہو جانی چاہیے, رہنی نہیں چاہیے. بس 2 منٹ اور گل سن لو. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نا تیاری کر لئی مکے نو فتح کرن دی, تے اللہ کو دعا کی دی ربا میں حملہ کرنا چاہنا تے چپ چپیتے تاکہ قتل و غارت گری تو بچیا جا سکے.
مکے نو اسی فتح کرنا ہے، اللہ خبر نہ جائے میری کسے پاسے، خبراں لیک ہو گئیاں، غلطی ہو گئی، نبی پاک علیہ السلام دا خط جا رہا ہے، او دے اندر جسوسی دا لیٹر ہے، منگوایا گیا، مسجد نبی کھچا کچ صحابہ نہ بھریے، آمینہ دے لال ممبر تے بیٹھے نے، نبی پاک علیہ السلام فرماندے نے خط کھولیا جائے، کھولیا گیا تے لکھیا گیا خط کندی طرفوں، حاتم بن ابی بلتا، حاتم بن ابی بلتا رضی اللہ تعالیٰ دی طرفوں، تے کدھر لکھیا گیا الہ قریشی مکہ، مکہ دے قریشیاں نو لکھیا گیا ہے۔ اللہ اکبر، آقا تے صحابہ پریشان ہو گئے کہ ساڈا بندہ میرا صحابی جاسوسیاں دے خط پیا لکھ دے، صحابہ نو غصہ آ گیا، عمر رضی اللہ تعالیٰ تلوار دے دستے تے ہاتھ دانی اضربونو کا ہاد المنافق، اللہ دے نبی دسو اجازت دیو منافق دی گردن تن تو جدا کر دیواں۔ میرے آقا نے تھوڑا جا سوچیا تے فرمایا نہیں عمر نہیں، انہو قد شاہد بدرن، عمر نہیں تینوں پتا، وہ 8 سال پرانا وقت بھول گیا ہے، ایک ہی حاتم بن ابی بلتا سی، انہو قد شہید بدرن، انہو قد شہید بدرا، اے میرا اسے آپی ہے جڑا ساڑھے نل بدر وچ گیا سی، تے عمر تینوں نہیں پتا رب نے آکھیا سی، اے معلوم آشے تم آج تو بعد جو مردی کرو، قد غفرت لکم وبدلت سیئاتکم حسن، بدریوں میں توڑے گناہانو نیکیاں بنا دیتا ہے، نیکیاں کنورٹ کر دیتا ہے، تے غلطیاں ساریاں معاف کر دیتیاں نے، جاؤ جو مردی کرنا جے ہن کرتے رہو، میں تے آنا ہن غلطیاں بھی کرو گے رب نے معاف کر دیتا ہے، عمر نو کچھ نہیں آکھنا، اے تے بدری صحابی ہے، تے نال عمر دوجی گل چنگی مندی سجنا کولو، چنگی مندی سجنا کولوں تے سہواری ہو جاندی، پر یار یاران دا گلا نہیں کر دے، اصل پریت جنام دی، میرے آقا نے معاف کر دیتا، فرمایا غلطی بہت بڑی ہے لیکن معاف کر دیتا ہے کیونکہ بدر اندر گیا سی، پھر بدر والے دا صحابہ جو مقام بڑا خاص ہو گیا، بڑا خاص مقام ہو گیا، پھر انہاں دی عزت تکریم وابت گئی، ثابت و زیادہ ہو گئی، کیوں؟ مشکل ٹائم وچ نبی دے نال کھلے سن، مشکل ٹائم اندر مصطفیٰ دا ساتھ دیتا سی، اور سوکھے ویلے آندے یار ساتھی بڑے لب جاندے نے، اوکھے ویلے آندے ساتھی بڑے اوکھے لب دے نے، میرے مصطفیٰ نو اللہ نے جڑے ساتھی عطا فرمائے، انہاں مال کیا، اولاد کیا، بیوی بچے کیا، جانا کیا، ہر شے سب کچھ اسلام تو قربان کیتا، آمنہ دے لال دے قدمہ چ سارا کچھ سٹ دیتا، جلے ایسے ساتھی مل جان کسے جماعت نو کسے تحریک نو، پھر وہ دی کامیابی ہی کامیابی ہوندی ہے، پھر یہ پہلی جنگ لڑی، پھر اللہ نے اسلام دا پرچم پورے عرب تے پوری دنیا تے لہرا دیتا، لیکن وہ دے اندر خون بدر دے مجاہدین دا، بدر دے صحابہ دا موجود ہے، اللہ انج دے ایمان بنان دی توفیق دے، اللہ سانو نبی دے یاران دا سچا یار بنائے، آخر دعوائیان الحمدللہ رب العالمین۔